کائنات دے لوگوں آج مالک تو توکل اٹھ چکے آ گئے آکے جی تینوں کی ہویا ہے میرے منہ تے دانے بنے نے انہوں کے آ جاندہ فلان دربار تے 8 کلو بوکر رکھ کے آتے تو ٹھیک ہو جائیں گا آکے تینوں کی ہویا ہے میں نو بواسیر ہوئیے انہوں کے آ جاندہ بواسیر واسطے چھلے دم کیتے ہوئے مل جاندے نے ہاتھ وچ پالیں تے ٹھیک ہو جائے گا اگر جی تینوں کی ہویا ہے اگر جی میرے گھر دے اندر غربت بڑی ہے جدو تیرے گھر دے اندر گدڑ سنگی آ جائے گی تے تیرے بڑھولے دانیاں نل بھر جانگے اگر جی تینوں کی ہویا ہے میرے نصیب چنگے کوئی نہیں ہار کام الٹ ہو جاندہ گئے اگر جو انج کارے فروزہ نگ اپنے ہاتھ دے اندر پہن لے تو تیرا بخت بلند ہو جائے گا 25 لاکھ دی کار خرید دا گئے او دے پیچھے ٹوٹا چھتر بن لیندہ گئے ایک اوم بنے آئے اکے جی نظر نہیں لگ دی کروڑاں دی کوٹھی بنا لیندہ گئے او دے اوپر کالی ہانڈی موتی مار دیندہ گئے ایک اوم کیتا گئے آسمان تو بلاوہ نہیں اتر دیا ہے شادی دا موقع گھندہ گئے دلے تے ہاتھ اندر چھری پکڑا دیندہ ہے ایک اوم پکڑائیے آکے جی انہوں جننیاں نہیں چمڑ دیا ہے گھر دے اندر بچہ پیدا گھندہ گئے دروازے تے برتن ٹنگ دیندے نے ایک اوم ٹنگے نے آکے جی سایہ نہیں گھندہ ہے میں پوچھنا چاہنا وائے سوال کرنا چاہنا وائے اگر تیرا بخت بلند کرے تے ٹوٹے چھترے اگر تیریاں بیماریاں دور کرے تے فروزہ نہ گئے تیرا اللہ تو توکل کیوں اٹھ گیا گئے اللہ تو کا تو بھروسہ اٹھ گیا گئے اس تو بڑی جہالت کی ہو سکتی ہے اگر منن تے آوے تے ٹوٹے چھتر تے کالیاں ہانڈیاں نو منی پھردائے اگر چھٹن تے آوے تے پوری کائنات دا شہنشاہ چھٹی پھردا ہے